وإمامنا محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. محترم المقام، واجب الاحترام علماء کرام، عزیز طلباء کرام اور ذی قدر ذی وقار بزرگوں، بھائیوں، دوستوں، السلام علیکم. اج دا میلہ تہاڈا اتھے جامعہ اسلامیہ اشاعت القرآن و سنت دے اندر اکٹھا ہونا اس نسبت نال اور اس مناسبت نال کہ جنہاں طلباء نے دن رات دی محنت کر کے اللہ دے قرآن مقدس نو یاد کیتا ہے، حفظ کیتا ہے، انہاں دے اس تکمیل قرآن دے موقع دے اتے انہاں طلباء بچیاں دی حوصلہ افزائی واسطے مختصر انتہائی سادے جے ماحول دے اندر یہ محفل اور پروگرام سجایا گئے. تو اس واسطے دعا یہ ہے کہ اللہ تعالی اس مرکز نو، اس ادارے نو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے. وقت بالکل مختصر ہے، اتنا کوئی زیادہ لمبی چوڑی گفتگو کا وقت نہیں.
لہذا انتہائی توجہ دی ضرورت ہے۔ کسی بھی قوم دی کامیابی اور ترقی جڑی ہے وہ تاں ہی ہو سکتی ہے کہ جس قوم نے اللہ دے قرآن نال سچا تعلق قائم کیتا ہے، قرآن مقدس دی تعلیمات دے اتے عمل کیتا ہے، زندگی دے شب و روز نو قرآن و سنت دی تعلیمات دے ڈھانچے دے اندر پابند کر دیتا ہے، تو ہمیشہ ایہو جیاں قوماں کامیاب بھی ہوئی اور ترقی بھی کیتی ہے۔ جنہاں نے اللہ دے قرآن نو سمجھن دی زحمت نہیں کیتی، اللہ دے قرآن مقدس دی تعلیمات تے عمل نہیں کیتا، اپنی زندگی دے اندر قرآن مقدس دی تعلیمات نو نہیں آندا، تو ایہو جیاں قوماں ایہو جہے لوگ تباہ و برباد ہو گئے۔ نہ انہاں دا دین محفوظ رہا، نہ ایمان محفوظ رہا، نہ امن انہاں دے اندر رہا۔ تو اس وجہ واسطے قرآن دی تعلیم، قرآن دا علم وہ پھر ملنا ہے تو انہاں مراکز کو ملنا ہے، مدارس کو ملنا ہے۔ اس وجہ واسطے کوئی عجیب ماحول ہے دنیا دے اندر۔ ہن ویکھو نا، کوئی ہور پروگرام ہوئے اس دے اندر عوام الناس دی لوگاں دی دلچسپی ویکھو، اس ویلے ٹائم بھی ہوندا ہے، وقت بھی ہوندا ہے، مگر جتھے کوئی خالصتاً توحید و سنت اور اللہ دی رضا واسطے کہیں ادارے یا مرکز دے اندر ادارے دی مناسبت نال کوئی پروگرام ہوئے تے پھر لوگاں دی عدم دلچسپی ویکھو۔ اللہ پاک صحیح سمجھ دے وے۔ چند ایک گلاں اللہ دی توفیق نال اللہ پاک کولوں دعا کر دیاں ہویاں تے پھر اجازت طلب کرے سا۔ تمام طلباء کرام انتہائی توجہ کر کے باؤ۔ اج دی میری گل گفتگو جڑی ہے خاص کر طلباء واسطے ہے، عوامی بیان خطاب نہیں۔ قرآن پاک دا علم حاصل کر گھننا، قرآن مقدس کو یاد کر گھننا، 30 سپارے حفظ کر کے سینے دے اندر محفوظ کر گھننا، یہ کوئی چھوٹی جہی گل نہیں، بہت بڑی گل ہے۔ لیکن یاد رکھو اصل چیز اے ہے، قرآن پاک نو یاد کر کے حفظ کر کے اپنے سینے دے اندر جس قرآن مقدس نو جمع کیتا ہویا ہے، جب تک اس دے مطابق اے قرآن حفظ کرن والا تے قرآن دے یاد کرن والا جڑا ہے اس دے مطابق عمل نہ کرے سی تے اس دے پڑھے دا فائدہ نہیں ہوندا۔ طلباء کرام قرآن پاک حفظ کرن تو بعد طالب علم دے ذہن دے اندر شیطان بڑے عجیب و غریب قسم دے فطور پیدا کرنے دی کوشش کرندا ہے کہ تو حافظ بن گیا ہے، ہن تو قاری صاحب بن گیا ہے، لہذا تے کو ہن کئی چیز دی ضرورت نہیں۔ بڑے عجیب و غریب خیالات شیطان سٹیندا ہے۔ تو اس دے بعد طالب علم جڑا ہے وہ پھر بے راہ روی دا شکار ہو جاتا ہے۔ وہ قرآن دا حافظ والدین دی بے ادبی کریندا ہے، وڈے چھوٹے دا احترام دا پتہ نہیں۔ تو ایہو جے قرآن پڑھے تے حافظ بنے ہوئے دا کوئی فائدہ آیا؟ لہذا اللہ دے قرآن جو مسئلہ سمجھو، جیڑی آیت میں تلاوت کیتی ہے
سورہ بنی اسرائیل ہے 15واں پارہ ہے اور سورہ بنی اسرائیل دی آیت نمبر 23 ہے. دیکھو اس سے اللہ نے مسئلہ سمجھا ہے. وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. سبحان اللہ. مولانا صاحب پہلے تو ترغیب دیں دے بیان انہیں پابندی نہیں لئی کہ سبحان اللہ بالکل ہولے آکو, انہیں تو آکے زور نہ لاکھنا ہے تو تسا ڈر ڈر تے آدھے پہ ہو. وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. اللہ پاک فرماندن تیرے رب نے یہ فیصلہ کر دیتا ہے, حکم فرما دیتا ہے, فیصلہ فرما دیتا ہے. کیڑا فیصلہ؟ اللہ تعبدوا الا ایاہ, سوا اللہ پاک دے غور کہیں دی سورو پکارا, کہیں دی عبادت نہیں کرنی, کہیں دے کو جھکنا نہیں, کہیں دا سجدہ نہیں کرنا, کہیں دے نا دی منت تے منوتی کوئی نہیں دیونی. یہ ساریاں چیزاں عبادت دے اندر آندیاں. اللہ نے فرمایا ہے اللہ تعبدو الا ایاہ. او جدہ بھی عبادت کرو تا صرف اور صرف کس دی کرو؟ سجدے کرو تا کیندے کرو, منت تے منوتی دیو تا کس دے نام دی, اور کہیں دی کوئی عبادت تے سورو پکار کوئی نہیں کرنی. دو حکم اللہ نے اس آیت مبارکہ دے اندر بیان کیتے ہیں. اے پہلا حکم تا اللہ نے اپنی عبادت دے بارے فرمایا ہے, اپنی ذات دے متعلق اللہ نے پہلا حکم دیتا ہے. تے جیڑا دوجا حکم اللہ نے اگو قرآن مقدس دے اندر دیتا ہے. ہن اس دے متعلق ویکھو جو اللہ فرماندے ہیں بالوالدین احسانا, والدین نال چنگے سلوک نال پیش آونا ہے, حسن سلوک کرنا ہے والدین دے نال, بڑا ادب تے احترام کرنا ہے والدین دا. قرآن مقدس دا انداز دا ویکھو کہ جتھا اللہ پاک نے اپنی عبادت دا حکم دیتا ہے اس دے نال متصل اگو ہن اللہ نے والدین دے نال حسن سلوک دا حکم دیتا ہے, والدین دے نال ادب دے نال پیش آون دا حکم دیتا ہے. طالب علم نو غور کرنا چاہیدا ہے, توجہ کرنا چاہیدا ہے. ہن والدین جڑے نا او دو طرح دے والدین ہوندے نے, ایک حقیقی والدین ہوندے نے پیو تے ماں, ابا تے اما حقیقی والد ہو گئے. اے حقیقی والدین تے دوجے نمبر دے اوتے جڑا تعلق ہوندا ہے وہ ہوندا ہے روحانی والد. کیڑا؟ روحانی والد. توجہ کرا ہے, سب تو پہلے نمبر دے اتے بچہ پیدا ہوندا ہے, تربیت پیندا ہے گھر دے اندر. بچے واسطے سب تو پہلا مدرسہ جیڑا ہے وہ گھر تے والدہ دی گود ہے. سب تو پہلا مدرسہ ایک ہے. اتھو جیڑی تربیت پیسی اگو اسے تربیت نے اثر انداز ہونا ہے اس گھر کو لوں تے اس مدرسے کو لوں. مگر جڑے لے بچہ چھوڑا دیاں اگا نکل دا ہے, تھوڑا جیاں ہوش و حواس دے اندر آندا ہے, بچہ جڑے لے کچھ سیانا ہوندا ہے اس ویلے حقیقی والدین نے اس بچے نو سپرد کیتا ہے اگو روحانی والدین دے. استاد کیا ہے؟ روحانی والد. ہن انہاں دے حوالے کیتا ہے. بچے دی جڑے ویلے سمجھ بوجھ دا ٹائم آندا ہے, اصل تربیت دا جڑے ویلے موقع آندا ہے اس ویلے بچہ ہون او ساری تربیت روحانی والد کولو پیا پیندا ہے. ایویں ہے کہ کوئی نہ؟ روحانی والد کولو تربیت پیا حاصل کریندا ہے. لہذا
طالب علم نو چاہیدا ہے، حافظ قرآن نو چاہیدا ہے حقیقی والدین دے نال وی چنگا سلوک کرے، حقیقی والدین دا وی ادب تے احترام کرے، تے روحانی والدین دا وی انہے ادب تے احترام کرنا چاہیدا ہے، انہے خیال کرنا چاہیدا ہے۔ مگر اے طالب علم حافظ قرآن بن کے آندا ہے تا والدہ نال وی بد کلامی تے بد زبانی کریندا ہے، والد نو بھی عجیب و غریب مزاج دے نال پیش آندا ہے۔ بھلا 10 وقت اس دے قرآن پڑھے دا کیڑا فائدہ آیا، اس دے حافظ قرآن ہو ونجن دا کیڑا فائدہ آیا؟ حالانکہ اللہ نے دا رتبہ تا بہوں بلند بنایا ہے، اس دا مقام تے مرتبہ تا اللہ نے بہوں اچا بنا دیتا ہے، مگر اپنے اس مرتبے تے مقام والے اس منصب تو ہن ہٹدا پیا ہے۔ اس نو سوچنا چاہیے ہے جڑے قرآن نو میں سینے دے اندر جمع کیتا ہے، اسے قرآن دے اندر تا اللہ نے فرمایا ہے بالوالدین احسانا، والدین نال حسن سلوک کر، چنگا تے سونا سلوک کر، چنگا برتاؤ کر، سونا برتاؤ کر والدین نال، تے اے ہوئے طالب علم، ہوئے قرآن دا حافظ، تے گل باپ دی کوئی نہ مننے، بے ادبی باپ دی کرے، ہوئے قرآن دا طالب علم، ہوئے قرآن دا علم سکھن والا، تے قرآن دا علم سمجھن تے پڑھن والا، تے وہ والدہ نال بد زبانی کرے، بدتمیزی کرے ماں نال تے باپ نال، وقت دس جو اس دے پڑھن دا کیا فائدہ آیا؟ سمجھ آندی بھی ہے طالب علمانوں یہ تو سمجھ کے اگاں لوگاں نو انہیں خطاب کرنا ہے انشاءاللہ۔ ہاں تے لہذا جے اپنی عادتاں ٹھیک نہ کیتیاں تو تواڈے واز اور تواڈے خطاب اور بیان دا کی اثر ہونا ہے؟ سمجھ آئی کہ نہیں؟ لہذا قرآن پاک دی تعلیمات تے عمل کر، جیویں قرآن نو یاد کیتا ہے ول اسے دے مطابق عمل بھی کرنا ہے قرآن پاک دے اتے۔ جڑے ویلے قرآن دے اتے عمل کرے سے تا اللہ دا قرآن یہ سبق پیا دیندا ہے کہ گھر آویں تا والدین دے نال بے ادبی نہ پیا کریں۔ والدین دا جڑا بے ادب دن قیامت دے ایو جے بندے نو اللہ دے پاک پیغمبر دی زیارت نصیب، جڑا والدین دا نافرمان ہے اس نو نصیب نہیں ہونا۔ حقیقی والدین تا بہت بڑا مقام ہے۔ نبی علیہ السلام تشریف فرمائیں، توجہ کرائیں، اللہ دے پاک پیغمبر تشریف فرمائیں، ایک بڑھڑی جئی عورت آ گئی ہے، صحابہ کرام بھی موجود، جلے او قریب آندی گئی، اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دے وجود مقدس دے اتے عجیب کیفیت تے عجیب جہیں بے قراری پیدا ہوندی گئی ہے، حتیٰ کہ جڑے ویلے وہ بڑھڑی اماں قریب آ گئی ہے، اللہ دے پاک پیغمبر نے اپنی چادر تلے چوچھائی ہے، اس بڑھڑی اماں نو اتے بلایا ہے، خیر و عافیت پوچھئے اللہ دے پاک پیغمبر نے، تے صحابہ کرام نو حکم دیتا ہے جلدی کرو یار، چنگیاں چنگیاں کھجوراں بھی گھناؤ تے ٹھنڈے پانی دا بھی انتظام کر کے گھناؤ۔ صحابہ کرام جلدی دے اندر ٹھنڈا پانی بھی گھننا ہے، کھجوراں بھی گھننا ہے۔ اللہ دے پاک پیغمبر اپنے ہاتھوں دے نال کھجوراں بھی پیش کر رہی ہیں، وہ پانی بھی پیش کر رہی ہیں، جڑے منظر ہوندا رہیا ہے۔ کچھ دیر تو بعد وہ بڑھڑی اماں واپس جڑے ونجن لگی ہے، اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کافی دور تک اس دے نال ٹردے گئے، وط ون کے الوداع کیتا ہے، تے جڑے پیچھا ہے ول کچھ لوگوں نے اللہ دے پاک پیغمبر کو سوال چا کیتا ہے کہ اللہ دے پاک پیغمبر جی یہ تساں ایڈا ادب تے احترام اس بڑھڑی اماں دا کیتا ہے، اساں تہاڈا ادب کریندے ہیں، اساں تہاڈا احترام کریندے ہیں، اساں تہاڈی عزت کریندے ہیں، تے تساں اتنا عزت تے اتنا ادب احترام اس بڑھڑی اماں دا کیتا ہے، اے کون ہے آخر؟ اے کون؟ پتہ تا لگے۔ جلے انہوں نے پوچھی ہے، اللہ دے پیغمبر نے فرمایا
چلو یہ تو کو پتہ نہیں لگا تا میں تانوں چ دسیندا جو اے کون ہے۔ ایک تا مسئلہ سمجھ آ گیا کہ صحابہ کرام اول نمبر دے ولی ہیں کہ کوئی نہ؟ بولو شاباش، ولی ہیں کہ کوئی نہ؟ ہے نا؟ تے سب تو اول نمبر دے ولی صحابہ کرام، انہاں نو پتہ نہیں لگا جو بڈھڑی اما کون ہے۔ تے صحابہ کول کوئی وڈا ولی تھی سکدے؟ اج والے ولی قبر دے اندر جڑا دفن ہے او کو کیویں اندروں پتہ لگ ویندے کہ اوتے کیڑا مرید آیا تے کیڑا نہیں آیا؟ ہاں صحابہ نو پتہ تا نہیں لگا، لہذا اے بھی اس واقعے تو سمجھ آ گیا ہے کہ عالم الغیب کون ہے؟ اللہ دے سوا اور کوئی نہیں۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے تو کو پتہ نہیں لگا تا میں تانوں دساں جو بڈھڑی اما کون ہے۔ اللہ دے پیغمبر نے فرمایا اے او اما حلیمہ گئی جائے میں پیغمبر نو بچپن دے اندر دودھ پلایا ہے، رسائی اما ہے، کھیر پلاون والی اما ہے۔ اللہ دے پاک پیغمبر دی خود اندازہ لگاؤ طالب علم او نوجوان او بزرگ او اللہ دا بندہ خود اور اندازہ لا دے کول مسئلہ سمجھ۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے دودھ پلاون والی رضائی اما دا اتنا ادب تے احترام قائم کر کے دنیا نو دس دیتا ہے کہ اے جتنا ادب تے احترام ہے تے وہ تو آپ فیصلہ کر جیڑی حقیقی اما 9 مہینیاں دا عرصہ پیٹ دے اندر تینوں چاہ کے بڑیاں مشکلاں تے بڑیاں دقتاں تے پریشانیاں کٹین دی طرح رہ گئی ہے، ول تیری ولادت ہوئی ہے تاوی تیریاں تکلیفاں ساری تیری ماں نے چاہیاں ول تے کو چاہ کے بڑے عرصے توڑی اپنی ہتھاں تے باواں دے اندر تینوں اپنا دودھ بھی پلایا ہے۔ خود اندازہ لاوت حقیقی ماں دا کتنا ادب تے احترام اسی او طالب علم تو ماں دی بے ادبی کرنا ہے جیڑی ماں پیچھے گھر بہ کے تیرے واسطے تو مدرسے دے اندر ودا ہے بھجدا ہے کھیڈدا ہے کڈدا ہے پڑھدا ہے قرآن دی تعلیم بھی حاصل کرنا ہے، تو ایتھے بیٹھا ہے تو ٹھڈی چھاں تے بیٹھا ہے یا سردی دے اندر گرم دھوپ دے اوتے بیٹھا ہے، تیری ماں پیچھے گھر دے اندر بیٹھ کے تیرے واسطے دعاواں کر رہی ہے دعاواں کر رہی ہے اللہ میرے بچے نو خیر ہوئے، اللہ میرے بچے نو جتھے اس دا پیر ہوئے ادھائی خیر ہوئے، اللہ میرے بچے نو قرآن دا علم دے میں قرآن دی تعلیم دے میں میرے بچے نو کوئی تکلیف تے دکھ نہ دے میں۔ باپ تا ہوئی سارے دکھ تے تکلیفاں جھل جھل کے تیری رات تے سکون واسطے انتظام ودا کریندا ہے، تیرے دکھ سکھ دے ہر معاملے دے اندر باپ ہی دکھی ہویا ودا ہوندا ہے جو میری تا خیر ہے میرے بچے نو کوئی دکھ تے تکلیف نہ آوے وہ سارا کچھ پیا ہوندا ہے تے تو ہوے طالب علم جو تو واپس آ کے اسے والدہ دی بے ادبی کریں اسے دا دل دکھاویں اسے والد دی بے ادبی کریں اسے دا دل دکھاویں اے واتے کو ڈک دی تے چھک دی تا کوئی نہیں وہ حقیقی اما کوئی نہیں اللہ دے پاک پیغمبر دی مگر ود بھی اتنا ادب تے احترام کر کے دکھایا ہے، لہذا مسئلہ سمجھ آ گیا ہے حقیقی اما دا ادب تے احترام بہت اونچا ہے کہ کوئی نہ، بلکہ انج سمجھ لائے اللہ دے پیغمبر دے صحابی ہیں بیت اللہ دا طواف کر رہی ہیں، بیت اللہ دا طواف کر رہی ہیں، اسے دوران ایک بندہ آیا ہے اس سوال کیتا ہے اللہ دے پاک پیغمبر دے صحابی کولو حضرت عبداللہ بن عمر کولو ایک مسئلہ دسو جی کیا مسئلہ پوچھنا ہے کہ مسئلہ ہے پوچھنا ہے میری اماں بڑھڑی ہے بڑھاپے دے اندر ہے وہ چل نہیں سکتی اپنی قوت طاقت نال ٹر نہیں سکتی بڑھاپے دی وجہ کولوں میں اپنی اماں نو موڈیاں دے اوتے چایا ہے تے چاہ کے بیت اللہ دا طواف کرا رہی ہاں بیت اللہ دا کیا کرا رہی ہاں طواف میں ہن پوچھنا چاہنا کہ اماں دا حق جیڑا میرے اوتے گئی او ادا ہو گیا کہ کوئی نہ جلے اس مسئلہ پوچھیا ہے حضرت عبداللہ بن عمر فرماندے ہیں بیت اللہ دی چھائے کھڑ کے اماں دادا پوچھن والے آول میں دسا تینوں تو آدائیں جو بیت اللہ دا طواف جا کرایا ہے
تے اما دا حق میں ادا کر دیتا ہے۔ جڑے ویلے تیری اما نے تینوں پیٹ دے اندر حمل دی صورت دے اندر چایا ہے تے ول کچھ عرصے تو بعد اللہ نے تیرے جسم دے اندر ثم انشأنا خلقا آخر، اللہ پاک نے نوی پیدائش کر کے تیرے بدن دے اندر روح پا چھوڑی ہے۔ روح دے پا ونجن دے بعد تو جڑے ویلے حرکت کرے ناوے کروٹا تبدیل کرے ناوے سجے تے کھبے تے جڑے ویلے ماں دے پیٹ دے اندر ایک کروٹ تے تبدیل کیتی، اس ایک کروٹ تے تبدیل کرن نال تیری اما نو جڑی تکلیف ہوئی ہے ساری زندگی تو اپنی اما نو موڈیاں دے اتے چوا چاہ کے بیت اللہ دا طواف کروا چھوڑ، مگر اما دی اس تکلیف دا بھی تو حق ادا کر سکدا۔ ہن خود اندازہ لا، توجہ ہے۔ لہذا قرآن یا تعلیم دیندا ہے، جداں قرآن دا تو علم پیا سکھدا ہے تو والدین دا ادب کر، باپ دا ادب کر، احترام کر، والدہ دا ادب کر۔ جے اگر نہ کی تو اے نہ سمجھیں جو میں تا قرآن دا حافظ ہاں، میں تا قرآن دا قاری ہاں۔ آویک اللہ دا قرآن مسئلہ پیا سمجھیندا ہے۔ اللہ پاک فرما دین وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ یہ ہوں گل ڈھکتی شکتی تک کوئی نہیں، جو علماء سارے تلے بیٹھے ہوں ول جے تو میں کوئی تلے بھی لاؤ، یہ کت کتے رکھے ہوئے علماء نو کم از کم اتنے بٹھاؤ۔ توجہ ہے، توجہ کرو، اللہ دا قرآن مسئلہ پیا سمجھیندا ہے۔ اما یبلغن عندک الکبر احدہما، او بندہ تیرے والدین وچوں کوئی ایک جڑا ہے وہ بڑھاپے دی عمر نو پج گئی ہے، تیرا والد یا تیری والدہ بڑھاپے دی حالت چے تے تو جوان ہے، تو جوانی دی حالت دے اندر ہے، تو اللہ پاک فرما دے خبردار خبردار خیال کریں اس ویلے فلا تقل لهما اف نہ کریں اگوں والد دے یا والدہ دے، جے کوئی انہاں دے کول ایہو جیاں کم ہو گیا ہے، ایہو جی گل ہو گئی ہے تے تو آکھے ابا سائیاں بھلا ہونی او کم کرن دا ہے، یہ گل کرن دی ہے، او اما اے گل یہ بھلا کرن دی ہے جیڑی تائیں کیتی ہے، تے تو اگوں چھوڑ چھڑا اف چا کیتو تے ایویں جویں ہوں چا کیتو جو بھلا ایہو کم کرن دا ہے جے تائیں یہ کچھ چا کیتا ہے۔ اللہ پاک فرماندن تیرے والد تے والدہ دا دل اگر دکھ گیا ہے تے او دے دل چو کوئی آہ نکل گئی، تو وقت اے نہ سمجھے جو میں تا حافظ القرآن ہاں، میں تا قاری صاحبہ، میں تا مولوی صاحبہ، میں تا پیر صاحبہ، میں تا شاہ صاحبہ، میں تا ملک صاحبہ یا خان صاحبہ یا ماہر صاحبہ، نہیں نہیں، جے تائیں اتنا چا کیتا ہے تے او دا دل دکھ گیا ہے تا تیری زندگی دے سارے عمل برباد کر چھڑے سا، سارے عمل ضائع کر چھوڑے سا۔ فلا تقل لهما اف ولا تنهرهما، تے اللہ فرماندے خبردار والدین نو باپ تے ماں نو جھڑکا نہ دیویں، سمجھ آئی؟
دڑکے تے جھڑکا نہ دیویں والدین نو، اے وی تیرے اتے پابندی پئی لگدی ہے. لا تنہرہما، باپ تے والدہ نال کوئی مشورہ کرنا ہے، کوئی گل کرنی ہے تے جے گل ہوندی پئی ہوئے تا اس ویلے اللہ فرما دے کی ہو جی گفتگو والد تے والدہ نال کرنی ہے، کیڑے رویے نال انہاں دے نال پیش آونا ہے. اللہ دا قرآن آتا ہے کلہما قولا کریما، بڑے کریمانہ انداز نال نرم نرم گلاں کیتیاں کر، پیاریاں تے مٹھیاں گلاں والد تے والدہ نال کیتیاں کر، تاکہ تیریاں انہاں مٹھیاں گلاں نو سن کے انہاں دے دل دے اتے ٹھنڈک پائے ونجے تے او دل وچ تے کو دعا دیون لگ ونجاں. انج نہ ہوے جو تو متا کوئی سخت رویہ چا اختیار کرے تے انہاں دا دل دکھ ونجے تے بد دعا چا دیویں تے ول تیری زندگی دی ساری کیتی کرتی ضائع تے تباہ تے برباد نہ ہو ونجے. اس وقت اللہ فرما دین کلہما قولا کریما، مٹھیاں تے پیاریاں گلاں کیتیاں کر والدین نال. حتیٰ کہ اللہ دے قرآن نے ویکھو کہ دے سونے انداز نال مسئلہ سمجھایا ہے. اللہ فرما دین وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، دہائی ہاتھ اپنے، دہائی بازو، کندھے اپنے پھیلا دے والد دے اتے تے والدہ دے اتے. بلکہ انج مثال نال گل سمجھ لاؤ، اے مرغی ککڑ ہوندی ہے گھر دے اندر انڈے دیندی ہے. اج کل تے گھراں دیسی مرغیاں ریہاں کوئی نہیں، اج تے سارا فارمی کام ہے نا، ہن تو بندے ہی فارمی بن گئے. توجہ ہے، اے مرغی ککڑ جڑی ہے انڈے دیندی رہ گئی، ول بڑھڑیاں ماواں انڈے کٹھے کر کے تلے جگہ خاص بنا کے نرم انڈے رکھ کے مرغی نو اتے بٹھا دیتا ہے، اتو کوئی شے رکھ کے ڈھکنا بند کر دیتا ہے. دہار دے بعد 24 گھنٹیاں دے بعد تھوڑی دیر باہر کڈیا تے چر چوک کے تے وت بہ گئی. 20 دی 25 دی تو بعد چھوٹے چھوٹے چوزے وچوں نکل ہے، انہاں انڈیاں دے وچوں جلے چوزے نکل ہے. او مرغی گھر دے اندر حویلی تے چار دیواری دے اندر ول انہاں اپنے معصوم چوزیاں نو چھوٹے چھوٹے بچیاں نو حویلی دے اندر چرویندی تے چگویندی ودی ہوندی ہے، انہاں نو دانا پانی کھویندی ودی ہوندی ہے. تے بچے ول دور دور کوئی 10 فٹ دے فاصلے تے، کوئی 5 گز دے فاصلے تے ودے، کوئی کتنا فاصلے دے اتے چردے چگدے ودے ہیں اللہ دی دھرتی دے اتے اپنا رزق تلاش کر رہی ہیں. اللہ پاک نے اس ککڑ تے مرغی دے دل دے اندر اس دی فطرت تعلیم دیتی ہوئی ہے. اڈو اس چھوٹے جائیں معصوم اس بچے تے چوزے دی بھی فطرت اللہ نے اے تعلیم بھر دیتی ہے. چردیاں چگدیاں کھاندیاں ٹردیاں پھردیاں تے جو پتہ لگتا ہے اچانک اتو کوئی باز یا چیل آویندا ہے. ہن انہاں چوزیاں نو تا پتہ کوئی نہیں، انہاں نو تا کوئی اپنے دکھ سکھ دا پتہ کوئی نہیں، انہاں نو تا سجن تے دشمن دا پتہ کوئی نہیں، انہاں نو تا چنگے تے برے دا پتہ کوئی نہیں. معصوم جو ہے او بچے جو ہوئے انہاں نو تا برے تے چنگے دا پتہ نہیں، دشمن تے سجن دا پتہ کوئی نہیں. مگر اے مرغی ماں انہاں دی جڑی کھڑی ہے جڑے لوڈے تھی جو تا باز آ گیا ہے، اے تا چیل آ گئی ہے، اس تا میرے چوزیاں دے اوتے حملہ کر دیونا ہے تے چا گھرنا ہے. ہن اللہ نے اودی فطرت تعلیم دیتی ہے. اس خطرے دے موقع دے اوتے او ککڑ تے مرغی جڑی ہے ہنگامی قسم دا الارم وجیندی ہے تے ہنگامی آواز کڈھیندی ہے جڑی او باقی روٹین والی آواز کولوں مختلف ہوندی ہے، او ہٹ کے ہوندی ہے، او الگ قسم دی آواز ہوندی ہے، او ہنگامی الارم تے سائرن ہوندا ہے آواز ہوندی ہے. ہن جڑے ویلے او آواز اس ککڑ نے دتی ہے، ہن بچے دی فطرت اللہ پاک نے تعلیم دیتی ہوئی ہے. جڑے ویلے وہ ہنگامی اعلان ہو
ونجے وہ سیرن وج ونجے وہ تجربہ جے اگے نہیں کیتا تا گھراں دے اندر تجربہ کر کے ویکھ لویں وہ آواز لگن دی دیر ہے وہ چوزا بھاویں 5 گز دے فاصلے تے ودا تے بھاویں 10 گز دے فاصلے تے ودا بھاویں 20 فٹ دے فاصلے تے بھاویں 4 فٹ دے فاصلے دے اوتے ایک دم ہی میں اڑ کے چاو کے اپنی ماں دے کول آ ڈھاندا ہے تے ماں دے پراں دے تلے لک ویندا ہے وڑ ویندا ہے وہ مرغی اپنے پر بھی پھلا گھندی ہے تے چوزے سارے اندر پراں دے تلے لک گئے وہ تو پر پھیلائی کھڑی ہے وہ اس وجہ واسطے انج پئی کردی ہے کہ چیل تے باغ دا کوئی اگر حملہ ہو بھی ونجے تو میرے اوتے ہوئے چلو کم از کم میرے چھوٹے چھوٹے چوزے تے بچے تے بچ ونجے نا اے تے حملے تو محفوظ رہ ونجے گویا کہ اللہ دے قرآن نے بھی اس انداز نال مسئلہ سمجھا دیتا ہے وَخْفِضْ لَهُمَا جناح الذل من الرحمہ او بندہ نوجوان تو اپنی اے رحمت شفقت والے محبت مودت مہربانی والے تو بھی اپنے بازو تے پر گویا کہ پھیلا دے اپنے والدین دے تو دنیا دا کوئی جکھن تے جھولا آوے تیرے وجود تے بدن دے اتے تاوے مگر او جکھن تے جھولا تے تکلیف جڑی ہے تیرے ابے تے اماں نو نہ آوے مسئلہ سمجھ نہیں آیا اللہ نے اس انداز نال سمجھایا ہے والدین انج سمجھ لائے طالب علم اللہ پاک دی رحمت دے دو دروازے کھلے کھڑے او دعا دیندے بیٹھے تے اللہ دے طرفوں تیرے اوتے رحمتاں پہ آندیاں اس ویلے پتہ لگ سی اللہ نہ کرے اس ویلے پتہ لگدا ہے جڑے ویلے انہاں اللہ دی کھلی ہوئی رحمت دے دروازیاں وچوں کوئی بند ہو ویندا ہے والد والدہ والدین جڑے ویلے انہاں اکھ نوٹنی ہے تے کو اس ویلے پتہ لگنا ہے تے کو جوانی دا بڑا غرور ہے اپنے علم دا بڑا گھمنڈ ہے تے کو اپنی ذہانت تے فطانت دا بڑا گھمنڈ ہے بڑا غرور ہے مگر جدو تیرے والدین اکھیں نوٹڑیاں تو اس ویلے اتنی مصیبتوں دے پہاڑ ٹوٹ ونجنا سمجھ کوئی نہیں آندی کتھے اٹھنا ہے تے کتھے باونا ہے لہذا قدر کر عزت کر ادب کر احترام کر خیال کر دین سکھ قرآن جڑا پڑھی ہے اس قرآن دے اوتے عمل کر اللہ دا قرآن تے کوئی تعلیم پیا دیندا ہے طالب علم کہ قرآن ایو مسئلہ پیا سمجھیندا ہے والدین دا ادب تے احترام کیتی رکھ تے نال دے نال والی تھوں مسئلہ سمجھ لائے حقیقی والدین دا بھی ادب تے احترام کر تے روحانی والد دا بھی ادب تے احترام کیتا کر تے کوئی بگڑے ہوئے انسان نو جے صحیح لین دے اوتے تربیت دی وجہ کولوں اللہ ٹھیک کریندا ہے تو وہی ہو تیرا روحانی والد تیرا استاد ہوندا ہے استاد دا بے ادب جڑا ہے نا یہ جڑا وڈا ذہین تے فتین ہوئے بڑا قاری تے علامہ تے فہامہ بن ونجے اگر والدین دی ادب تے احترام والی اس دے اندر قدر نہیں اور روحانی والد استاد اساتذہ دا ادب تے احترام دل وچ نہیں اللہ دے کاغذاں وچ اس دا کوئی قدر تے عزت نہیں بے قدرت ذلیل ہی ہو جیا بندہ اس وقت قدر تے عزت کر قرآن صرف یاد کرنا نہیں قرآن یاد کر کے ول قرآن دی تعلیمات عمل کر تے دوجا اے بھی میں تمام طلباء کرام نو قرآن حفظ کرن والے تے یاد کرن والے اے بھی میں تانوں ایک خیر خائی دے طور تے مشورہ دے ساں کہ ہمیشہ کاری جے جدا بن ونجے جے قرآن دا علم کو پڑھیا کوئی نہیں تے انتہائی معذرت نال قرائے کرام کولو میں ایک مسئلہ سمجھاون دی غرض نال پیا دسینا قرآن پاک تے تری پر یاد پانیاں کو منزل یاد ہے قرآن دا کاری ہے قرات کریندا ہے سونی آواز نال قرآن تلاوت کریندا ہے بڑا ثواب ہے بڑا ثواب ہے بڑا مقام ہے
لیکن جب تک قرآن دا عالم نہ بنسی کو پتہ تک کوئی نہیں لگنا جو جڑی آیت میں دی سونی کر کے پردہ کھڑا اللہ نے اس قرآن وچ آکھیا کیا ہے، اللہ نے حکم دیتا کیا ہے۔ قرآن کرام دے اندر بھی ایک بہت بڑی غلطی ہوندی ہے، خام خواہ طلباء دا وقت ضائع کرن دے اوتے لائی رکھ دین تے اس پاسے لائی رکھ دین تو تیری آواز سونی ہے تینوں آکھے عالم بنن دی ضرورت کوئی نہیں، تو قاری بنون تے تو جناب تلاوتاں کریں محفلاں پڑھدا رہے تے بڑا نام بھی ہونا ہے، بڑا مال تے پیسہ تے فیس بھی بڑھنی ہے۔ او نہیں نہیں میرا بھرا اس واسطے نہیں قرآن نو سو پڑھدا پیا، قرآن پڑھ تے قرآن دا عالم بن ول قرآن دا مبلغ بن، کیونکہ سب تو اونچا خزانہ ہے تا قرآن والا، ہر ایک معاملے دی اصلاح جے ہونی ہے تا قرآن نال ہونی ہے۔ اس وجہ واسطے اللہ نے اپنے پاک باز پیغمبر محمد رسول اللہ نو پابند کر دیتا تا قرآن دا کر دیتا۔ اللہ نے فرمایا بلغ ما انزل الیک من ربک، میرا پیغمبر قرآن پاک اللہ خزانہ جڑا سا دے دیتا ہے ہن اسے دی تعلیم دیونی ہے، اسے دا واز کرنا ہے میرا پیغمبر۔ ذکر بالقرآن، یہ تو وجہ جو اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے اگر واز کیتا ہے تا قرآن نال، خطاب کیتا ہے تا قرآن نال، تقریر کیتی تا قرآن نال، مسئلہ سمجھایا تا قرآن نال، بیان کیتا ہے تا قرآن نال، خطبہ دیتا ہے تا قرآن نال، محمد رسول اللہ دی نبوت آئی تا قرآن نال، رسالت ملی تا قرآن نال، امامت ملی تا قرآن نال، ولایت ملی تا قرآن نال، امانت ملی تا قرآن نال، دیانت آئی تا قرآن نال، شرافت آئی تا قرآن نال، صداقت آئی تا قرآن نال، حجت ملی تا قرآن نال، دیانت ملی تا قرآن نال، پیغمبر کریم دی سطوت جلوت خلوت تا قرآن نال، پیغمبر دی تقریر تا قرآن نال، پیغمبر دی تصویر تا قرآن نال، پیغمبر دی تنویر تا قرآن نال، پیغمبر دی تجویز تا قرآن نال، پیغمبر دا فیصلہ تا قرآن نال، پیغمبر دی امامت تا قرآن نال، پیغمبر دی تلاوت تا قرآن نال، پیغمبر دی قرات تا قرآن نال، پیغمبر دی قیادت تا قرآن نال، پیغمبر دی سیادت تا قرآن نال، پیغمبر دا چلنا تا قرآن دے ذریعے نال، پیغمبر دا بیان کرنا تا قرآن دے حکم دے مطابق، پیغمبر دا جہاد کرنا تا قرآن دے حکم نال، تبلیغ کرنا تا قرآن دے حکم نال، واز کرنا تا قرآن دے حکم نال، پیغمبر دا عنوان تا قرآن نال، اذعان تا قرآن نال، اتقان تا قرآن نال، پیغمبر دا دعویٰ تا قرآن نال، تقوی تا قرآن نال، فہوہ تا قرآن نال، عمدہ تا قرآن نال، اسوہ تا قرآن نال، پیغمبر دی ایک ایک حرکت جڑی ہے قرآن دے ذریعے نال ہے۔ اس وجہ واسطے اللہ نے پیغمبر نو حکم دے دیتا کہ میرا پیغمبر ذکر بالقرآن، لہذا طالب علم جڑا قرآن تو یاد کیتا ہی اس قرآن نو سمجھ کے قرآن پاک نال سچی یاری لا کے قرآن دے اتے عمل کرنا تیرا کم ہے، تا جو نتیجہ نکلنا ہے جڑے ویلے دن قیامت دا ہونا ہے۔ اللہ نے حکم دے ہونا ہے کہ قرآن پڑھدا ون تے جنت دیاں سیڑھیاں چڑھدا ون، اقرأ ورتقِ، پڑھدا ون قرآن پڑھنا شروع کر، اے بہشت برین دیاں سیڑھیاں لگیاں پانی تے چڑھنا شروع کر دے تھاؤں، پڑھدا ون تے اج پڑھے قرآن، رتل کما کنت ترتل، اونج کر کے قرآن سونا کر کے پڑھے جی میں دنیا دے اندر سونا کر کے قرآن پڑھدا ہوئے، پڑھدا ون چڑھدا ون پڑھدا ون چڑھدا ون، جتھے ون کے قرآن دی آخری آیت کو مکے سے اند آخر آیت تقرأها، جتھا ون کے وناس کرے سے اتھائی تیری بلڈنگ بڑی کھلی ہونی۔ ہن اس نالوں وڈا مقام کوئی ہو رہی ہو سکتا ہے؟ اس واسطے ہے جیڑا قرآن پڑھ کے قرآن دے اتے عمل کریندا ہے قرآن دا کاری، جیڑا قرآن دا تا کاری ہے مگر عمل قرآن دے، قرآن دا حافظ ہے مگر قرآن نو شبینیاں تے پڑھدا ہے، قرآن دا کاری ہے، قرآن ختمہ دے اندر پڑھدا ہے، قرآن قبراں تے پڑھدا ہے، جنڈیاں تے کنڈیاں تے پڑھدا ہے، میت دے اتے قرآن دے ختم بیٹھا پڑھدا ہے۔ اے اس واسطے مقام ہے کیا؟ اے اندے واسطے نہیں، کیوں اے قرآن پڑھدا ہی بیٹھا ہے تے قرآن دے خلاف ہی کریندا بیٹھا ہے، لہذا اے مقام تے اے رتبہ ایہو جے بندے دا نہیں، اے اس دا ہے جائیں قرآن پڑھ کے قرآن دے اتے
عمل کیتا ہے اے اس واسطے سارے مقام تے رتبے گن پائے. لہذا چاہیے قرآن دی تعلیم اپنے دھیاں تے پتراں نوں دیونی چاہیے کہ کوئی تے قرآن دی تعلیم ول کتوں مل سی؟ مدارس کولوں ملنی ہے. کتوں ملنی ہے؟ مدارس کولوں ملنی ہے. اپنی توجہ موڑ مدارس دی طرف، دینی مدارس، مراکز، توحید و سنت دے مرکز، اپنی توجہ نو ادھر ہی موڑ. تیری جڑی غفلت ہے میرا بھائی، اللہ نہ کرے اس دا انجام بڑا برا ہے. مدارس دا حال ویکھ تے یونیورسٹیاں نو ویکھ، سکولاں تے کالجاں نو ویکھ، اتھے کس دا پیسہ ہے سکولاں تے کالجاں تے یونیورسٹیاں؟ تیرا پیسہ نہیں لگدا؟ ہاں تے اتھے ویکھ تیرے بچے دی فیس کوئی نہیں منگدے. کوئی مدرسے علیحدہ ہے کہ اتنا فیس دے تے ادھے المیہ تا اس دا اے ہے. میرے کول وقت نہیں میں کیڑی کیڑی گل کراں، میں اگوں تے سفر کرنا ہے، زور دے بعد ہور جگہ تے بیان کرنا ہے، اس واسطے میں بس گل دا اختصار کر رہی ہوں. گلاں بہت ہیں میرے ذہن وچ، بس اتنا گل ہے. میں صرف یہ گزارش کرے ساں اپنے مدارس سے توجہ دے. 8 سال تو میں ہر موقع تے ہر موڑ دے اوتے ہی آواز اٹھا رہی ہاں اپنے جماعت دے مدارس دی عزت اور قدر کر. یہ جلسے تقریراں اس دے نال ایڈا فائدہ نہیں جڑا مدارس نال فائدہ ہے. میں جلسے تقریراں دا مخالف نہیں، چونکہ میں جدا خود بھی خطیب ہاں، لیکن میری گل سمجھو. صرف جڑے ذہن تے توجہ رکھی ہوئی ہے کہ بس فلانے خطیب نو سڈو، اس دی تقریر کرا چھوڑو تے بس سال دے بعد 6 مہینیاں دے بعد وہ خدا دا بندہ اے علماء تے خطبا اے کتھوں نکلدن تے کتھوں پیدا ہوندن؟ اے نہ مدارس چوں. لہذا جتنا مدارس نو مضبوط کرے سے اتنا تیرے علماء مضبوط، اتنا تیری جماعت کی ترقی. اے مدرسہ قسمت دی گال ہے. ویکھو میرے واسطے آج اتنی ہی انتہائی خوشی دے لمحات ہیں کہ اس ادارے کچھ دن میں خود بھی تعلیم حاصل کی تھی. اس ادارے کچھ اباب دے علم تے شاید کچھ نو پتہ نہ ہوئے. اس ادارے میں خود بھی پڑھیاں تے الحمدللہ آج اس ادارے میرا بیٹا پڑھ کے قرآن دا حافظ بن گیا. باپ بھی اس ادارے تے بیٹا بھی. تو اس ادارے دی کیڑی خدمت ہوئی. میں بھی اتھو پڑھ کے اتھو فیض حاصل کیتا تے اج تواڈے نال چلو کچھ گل کر رہی ہاں. اور اس تو ہور اگلی گل سنو. جس مرکزی ادارے دی اے ادارہ ہن شاخ بن چکا ہے، پھر میری زیادہ تعلیم ہو سک جامعہ اسلامیہ شیخ القرآن کالونی فیصل آباد میں اتھے پڑھیا ہے. کافی عرصہ 3 سال اتھے پڑھیا ہے. دورہ حدیث بھی اتھے کیتا ہے. تو اے ادارہ میرے شیخ محترم استاد العلماء شیخ التفسیر شیخ الحدیث حضرت مولانا قاری ریاض احمد صاحب حافظہ اللہ تعالی اس ادارے دے اہتمام سنبھالن والے. میں میرے دل چو دعا نکل دی ہے کہ اللہ پاک لکھاں کروڑاں رحمتاں نازل فرماوے انہاں دی سوچ دے اوتے. میرے شیخ محترم دے اوتے بزرگ آدمی 70-75 سال دی عمر دا ایک بوڑھا آدمی باوجود اپنی علالت تے بیماری دے فیصلہ آباد تو بہ کے تیرے جتوئی تحصیل دے ادارے دی آپ یاری واسطے اس دی تعمیر و ترقی واسطے اتھے بہ کے اپنی سوچ بھی خرچ کر رہی ہے اور اپنا وقت بھی خرچ کر رہی ہے. دن رات اس دی ترقی واسطے دعاواں ہی کر رہی ہے. تے اس علاقے تے اس تحصیل تے اس ضلع دے لوگوں دی عدم دلچسپی ویکھ کے خدا دی قسم ہے خون دے آنسو دل چوں اندر کہ اتنی بے رخی ساری مدارس کولوں. چند گلاں میریاں شاید سخت ہوئیں انتہائی معذرت نال. اللہ پاک میرے استاد محترم شیخ محترم نو دین و اسلام دی اس خدمت اور محنت اس دے اندر اللہ مزید برکت اور ترقی عطا فرمائے. یہ کوئی سوکھا کام نہیں. میں خود بھی چونکہ ایک ادارے دا محتمم ہاں. استاد محترم مسلم شریف اساں استاداں کول پڑھی. مسلم شریف دے سبق دے اندر استاد محترم بہت ہی آسن انداز نال
جڑی وہ تربیت کرندے ہاں اس ویلے وہ فرماندے ہاں کہ میریاں گلاں تانوں عجیب لگ سن مگر ایک وقت اسی میدان عمل دے اندر ویسو تے تو اس ویلے یاد آ سن اللہ دی ذات دی قسم ہے جلے میدان عمل وچ آئے ادارے سنبھالیے اج پتہ لگا ہے کہ واقعی کہیں ادارے نو چلاونا تے اس دا اہتمام سنبھالنا بہت ہی مشکل ہے گھر دے اندر 4 5 6 8 افراد ہیں تے سربراہ دی حالت ویکھو جو کہ بنیا ودا ہوندا ہے تے جس ادارے سینکڑیاں دی تعداد تے طلباء ہوئن تے اس تے سربراہ رب دا فضل ہے تے اللہ دی مہربانی ہے تے یہ نظام چل رہی ہے میں اپنی گفتگو نو مزید لمبا نہیں کریں گا میری گل ختم ہو گئی ہے اللہ نے تعلیم یہ دیتی ہے کہ قرآن پڑھ کے ولی قرآن دے اوتے کیا کرو عمل کرو والدین دا ادب کر اساتذہ دا ادب کر تے بالکل آخری گال اس آیت دے آخر اللہ نے فرمایا ہے رب ارحمہما کما ربیانی صغیرا تے والدین واسطے دعا بھی کیتی رہے ونج کہ اللہ سیاں جویں انہاں نے میری پرورش کیتی ہے بچپن دے اندر شفقت تے مہربانی کیتی ہے میں تا کچھ کرن جوگا کوئی نہ اللہ بے کو جوانی دتی ہے تے میرے والدین بڈھڑے ہو گئے اللہ تو اپنی مہربانیاں انہاں دے اوتے نازل فرما اے دعا کیتی رہے جے زندہ ہیں تے یہ دعا کیتی رہے جے فوت ہو گئے تے دعا یہ کیتی رہے جے زندہ ہیں تے یہ دعا یہ کلمات دیتی انہیں اپنے اساتذہ واسطے بھی دعا کیتی رہے جے زندہ انت دعا کیتی رہے جے فوت ہو گئے انت دعا کیتی رہے اس واسطے میری دعا ہے جتنا موحدین دے والدین زندہ ہیں اللہ انہوں نے دنیا دے ہر قسم دے جکھر تے جھولے تو محفوظ فرمائے جنہ موحدین دے والدین ٹر گئے اللہ انہوں دے اگو دے مراحل آسان فرمائے جتنا اساتذہ کرام وہ فوت ہو چکے ہیں اللہ پاک انہوں نے غریق رحمت کرے بالخصوص اس قریب عرصے دے اندر میرے شیخ محترم میرے استاد محترم حضرت شیخ عبد الرحمن لغاری صاحب رحمت اللہ تعالی علیہ وہ بھی فوت ہو گئے 20-25 سال دے عرصے تک جامعہ اسلامیہ فیصل آباد دے اندر بخاری شریف پڑھائی ہے تے باقی بھی کتاباں پڑھائیں کافی کثیر تعداد دے اندر اسباق پڑھائیں تے بڑا عرصہ